میرے آقا علیہ السلام دے غلاموں اج دے دور دے اندر کچھ لوگ تانوں ایسے نظر ہون گے جڑے آندے نے اسی اہل بیت نال بڑا پیار کرنے ہاں، لیکن جدوں نبی دے صحابہ دی واری ہوندی ہے حضرات ذوالفقار اپنی زبان دی تلوار دے نال او صحابہ کرام دی عزت نو داغدار کردے نے، کدی کسے صحابی تے تان کردے نے، کدی کسے صحابی تے تان کردے نے۔ یاد رکھنا سنیو، اے لوگ سچے نہیں منافق نے جڑے اہل بیت دا محبت دا دعویٰ کر کے صحابہ دا بغض پیدا کر دینے، اور کچھ لوگ ہونے جڑے کہندے نے میں نوکر صحابہ دا، صحابہ دے بڑے گیت گاندے نے، لیکن جدو مولا علی نو مولا علی کہہ دئیے تے آندے نے مولا کیوں آکھیا جے، امام حسن تے حسین دی شان بیان کریے، سیدہ پاک دی شان بیان کریے، انہاں دے منہ تے وٹ پہ جاندے نے۔ اے لوگ بھی سچے نہیں جڑے میں نوکر صحابہ دا ہون تے دعویٰ کر دینے، لیکن اہل بیت دی شان سن کے منہ تے وٹ پہ جاندے نے۔ سچا وہی ہوے گا جڑا حضور دی آل نال بھی پیار کرے گا، نبی دے صحابہ نال بھی پیار کرے گا۔ اس واسطے میرے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام محمد رضا خان فاضل بریلی بولے، آپ فرماندے نے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور نہ ہے اطرت رسول اللہ کی۔ حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام نے دعا کی تھی اللہم علمہ الکتاب والحساب وقہ العذاب۔ میرے آقا نے دعا کی تھی اے اللہ معاویہ نو قرآن دا علم سکھا، انو حساب دا علم سکھا، کتاب دا علم سکھا، جہنم دے عذاب تو بچا۔ تے جیدے بارے دعا میرے آقا کرن جہنم تو بچا۔ میں کیا جس زبان دنال مصطفیٰ کریم نے علی واسطے دعا کیتی ہے، اسے زبان دنال حسن واسطے دعا کیتی ہے، اسے زبان دنال امام حسین واسطے دعا کیتی ہے، اسے زبان دنال سیدہ زہرا پاک واسطے دعا کیتی ہے، اسے زبان دنال میرے آقا نے حضرت معاویہ واسطے بھی دعا کیتی ہے۔ اس واسطے اسی کہنے ہم معاویہ کے پیار سے اپنا بیڑا پار ہے، معاویہ کے پیار سے اپنا بیڑا پار ہے، گناہ بخشوائے گی شفاعت معاویہ، گناہ بخشوائے گی شفاعت۔ ایک باری میرے نال مل کے پڑھ لو، گناہ بخشوائے گی شفاعت۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على خاتم النبیین وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأہل بیتہ وذریتہ وأولیاء ملتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم،
بسم اللہ الرحمن الرحیم وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير آمنت بالله صدق الله العظيم وقال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے احباب آواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك واصحابك يا سيدي يا محبوب رب العالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا باعث ارض و سما ولی عرب و عجم ولی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دی اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستوں اور بچوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ حضرات وقار قرآن مجید فرقان حمید دے پارہ نمبر 27 اور پارہ نمبر 27 دی سورۃ الحدید اس دی آیت مبارکہ دا نمبر 10 میں آپ کے سامنے خطبے دے وچ تلاوت کیتی ہے۔ اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر اپنے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے تمام صحابہ کرام دی شان نو بیان فرمایا ہے۔ صحابہ کرام دی عظمت نو اللہ تعالیٰ نے اس آیت مبارکہ وچ بیان فرمایا۔ حضرات وقار اللہ تعالیٰ نے اس آیت مبارکہ وچ دسیا اے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم او لوگ جنہیں تواڈے تے ایمان لے کے آئے نے انہاں وچوں او صحابہ جنہاں نے فتح مکہ تو پہلے خرچ کیتا ہے اور اللہ دے رستے وچ جہاد کیتا ہے او انہاں تو افضل نے
جنہ نے فتح مکہ تو بعد خرچ کیتا ہے اور فتح مکہ تو بعد اللہ دے رستے وچ جہاد کیتا ہے. وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. اگے اللہ تعالیٰ نے سند عطا فرما دیتی. اللہ نے فرمایا کہ جتنے بھی نے مکے نو فتح کرن تو پہلے والے اور بعد والے ساریاں دے نال اللہ نے جنت دا وعدہ فرمایا ہے. سارے اچھا بولو ایک باری سبحان اللہ. اللہ نے فرمایا کہ انہاں ساریاں دے نال اللہ تعالیٰ نے جنت دا وعدہ کیتا ہے. حضرات وقار چونکہ اس مہینے دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بعض جڑے قریبی نے اہل بیت وچوں بھی اصحاب رسول وچوں بھی رجب شریف دے مہینے نو اونا پاکیزہ ہستیاں دے نال بہت گہری نسبت حاصل ہے. جویں کہ پچھلے دنوں دے اندر 13 رجب شریف نو تسا حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم دا ذکر سماعت کیتا. اس حوالے دے نال پچھلا خطبہ جمعۃ المبارک تسا سنیا. اور 15 رجب المرجب شریف نو پوری دنیا دے اندر تمام سادات حسینی سادات جڑے نے انہاں دے پیشوا انہاں دے دادا جان حضرت امام جعفر الصادق رضی اللہ تعالی عنہ آپ دا عرس مبارک منایا گیا. کونڈیاں دی نیاز جس نو ساڑے معاشرے دے اندر اس لفظ تو مشہور ہے. آپ دے سال ثواب واسطے مسلمانہ نے کیتی. اسی طرح ہن 22 رجب المرجب شریف نو امیر المؤمنین کاتب وحی جنتی صحابی حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا عرس مبارک ہے. تو قرآن و حدیث دی روشنی دے اندر جڑے نبی کریم علیہ السلام دے صحابہ نے انہاں دی شان کی ہے, انہاں دی عظمت کی ہے, انہاں دے نال اساں پیار کنج کرنا ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ دے بارے اپنی امت نو کی ارشادات عطا فرمائے نے. آقا علیہ السلام نے اپنی امت نو کی سکھایا ہے. تو انشاءاللہ آج دے اس بیان دے اندر تسی صحابہ و اہل بیت دی محبت بھی سنو گے اور قرآن دی زبان نال اور مصطفیٰ دی زبان دے نال انہاں دی شان بھی سنو گے. اللہ نے انہاں نو عظمت کی عطا فرمائی. تو حضرات ذی وقار میرے آقا علیہ السلام دے غلاموں سب تو پہلے اس چیز نو یاد رکھیو, میرے آقا دی اہل بیت اور نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام ایک قرآنی شخصیات نے. یہ شخصیات نے جنہ دی شان نو اللہ دے قرآن نے بیان کیتا ہے. توجہ ہے نا تواڈی. قرآن نے بیان کیتا ہے تے مصطفیٰ نے اپنے فرمان وچ بیان کیتا ہے. لہذا صحابہ اکرام دے بارے اور اہل بیت دے بارے عقیدہ اوہی ہوئے گا جو اس قرآن حدیث نے سانو عطا فرمایا. ہن صحابہ نو منن واسطے اور اہل بیت نو منن واسطے سانو قرآن تو اور حدیث تو باہر جان دی ضرورت کوئی نہیں اور نہ کوئی جا سکتا ہے. اگر کوئی قرآن نو چھڑ کے یا حدیث نو چھڑ کے باہر جاوے گا تو ظاہر سی بات ہے او دائرہ اسلام تو خارج ہون دی طرف جائے گا, ایک گمراہی دے رستے تے چل پوے گا. تو اساں قرآن دا معیار ویکھنا ہے اور نبی پاک علیہ السلام دے فرمان دا معیار ویکھنا ہے کہ صحابہ دے بارے اور اہل بیت دے بارے انہاں سانو کی دسیا ہے. اہل بیت دی شان تے وراء الورا ہے اور مولا علی بھی اہل بیت دا ایک فرد نے, صحابہ وچوں بھی نے, اہل بیت وچوں بھی نے. اور یاد رکھنا جتنے بھی اہل بیت اطہار دے افراد نے وہ سارے صحابی بھی نے. توجہ ہے بے ایک علمی نکتہ بھی ہے کہ اہل بیت دے جننے بھی افراد نے انہاں نو شرف صحابیت بھی حاصل ہے, کیونکہ صحابی وہ ہوندا ہے جن نے ایمان دی حالت وچ نبی پاک علیہ السلام دی زیارت کیتی ہوئے آپ دی ظاہری زندگی مبارکہ دے اندر, اور نبی پاک علیہ السلام دے اتے ایمان لیا کے پوری زندگی حضور دے عشق وچ آقا دی غلامی وچ گزارے تے ایمان دے اتے ہی دا خاتمہ ہو جائے. توجہ ہے بے حضور علیہ السلام دی زیارت کیتی ہوئے ایمان دی حالت وچ تے نبی پاک علیہ السلام دی اگر زیارت نہیں کیتی صحبت اختیار کیتی ہوئے, چونکہ نبی پاک علیہ السلام دے کچھ صحابہ او نے جڑے نبینا سن ظاہری اکھاں دے نال نبی پاک علیہ السلام دا دیدار آقا دی زندگی وچ نہیں کر سکے, لیکن وہ بھی صحابی نے. تو علماء نے صحابہ دی یہ تعریف بیان کیتی ہے کہ وہ بندہ جن نے نبی پاک علیہ السلام دی
ظاہری زندگی مبارکہ دے اندر ایمان دی حالت دے وچ نبی پاک دی زیارت کیتی ہوئے یا نبی پاک دی محفل وچ بہ گیا ہوئے، اگر وہ اکھاں تو نبی ہے اور ایمان دے اتے دا خاتمہ ہو جائے تو فرمایا او صحابی ہے اور او بندہ ہے جدے نال قرآن وچ اللہ نے جنت دا وعدہ فرما لیا۔ ہون کائنات دے جتنے بھی غوث قطب ابدال نے، جتنے بھی کائنات دے صحابہ تو بعد عظمت والے لوگ نے، وہ سارے کٹھے بھی ہو جان تے مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ میرات المناجی مشکات شریف دی شرح دے اندر فرماندے نے، او سارے ولی غوث قطب ابدال صحابی دے پیران دے نال لگن والی خاک دے برابر بھی نہیں ہو سکتے، کیونکہ صحابی نو جڑا منصب تے مقام ملیا انہاں نو کدی نہیں مل سکتا۔ تو حضرات عزیز وقار صحابہ اونے جنہ دے بارے جنہ دی شان نو قرآن مجید وچ اللہ نے بیان فرمایا۔ تسی 30واں پارہ اٹھاؤ تو 30ویں پارے دے اندر اللہ تعالیٰ نے صحابہ دی شان بیان فرمائی۔ پڑھیے قرآن ایک باری پھر اچھا بولو سبحان اللہ۔ حضرات عزیز وقار اللہ نے ارشاد فرمایا وَالْعَادِيَاتِ ضَبْحًا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا۔ حضرات زیوکار اللہ نے ارشاد فرمایا سونیا منو گھوڑیاں دی قسم ہے، حضرات زیوکار اللہ نے فرمایا سونیا منو گھوڑیاں دی قسم ہے جڑے دوڑ دینے، اللہ نے فرمایا جدو گھوڑے دوڑ دینے انہاں دے پیران دے نال مٹی لگ کے اڑ دیئے، فرمایا منو اس مٹی دے ذریعہ دی قسم ہے، اللہ نے فرمایا جدو گھوڑیاں دے سو میں پتھر دے ہوتے لگ دینے تے پتھر دے وچو چنگیاڑی نکل دیئے، اللہ نے فرمایا منو اس چنگیاری دی قسم ہے، اللہ دی بارگاہ وچ عرض کریے مولا ایڈا بڑا رب ہو کے اے گھوڑیاں دے پیراں دے نال لگن والی مٹی دیاں قسماں پیا کھانا ہے، اے مولا اے کیڑے گھوڑے نے جنہ دیاں قسماں پیا کھانا ہے، اللہ نے فرمایا لوگوں کوئی عام گھوڑے نہیں، اے او گھوڑے نے جنہ گھوڑیاں اتے بے کے میرے نبی دے صحابہ جہاد کر دے رہے، میرے نبی دے صحابہ جہاد کر دے رہے۔ حضرات ان توجہ فرماؤ، میں تے تسی قسم چکنی ہوئے، اس کسے عام شاید قسم نہیں چوک دے، اللہ دی قسم چکنے ہیں یا قرآن پاک دی کلام اللہ دی قسم چکنے ہیں، کی سوچ دے جدی قسم اللہ اٹھاوے، جنہ دی قسم اللہ یاد فرمائے تے قرآن تے قیامت تک واسطے مومنین پڑھن، وہ کوئی عام شاہ ہوئے گی جدی قسم اللہ یاد فرمائے۔ اللہ پاک نے فرمایا منو گھوڑیاں دی قسم، انہاں دے پیران دے نال لگن والی مٹی دی قسم، او دے سوم لگ دینے تے چنگیاری نکل دی، منو چنگیاری دی قسم، یا اللہ کیڑے گھوڑے نے، گھوڑے تے ہور بھی بڑے نے، فرمایا اے او گھوڑے نے جنہ تے نبی دے صحابہ بیندے رہے۔ حضرات زیوکار توجہ کرو، یا اللہ وجہ کیے، فرمایا وجہ صرف مصطفیٰ ہے، کملی والا ہے، کیونکہ گھوڑے دے پیران دے نال جڑی مٹی لگی ہے او دی نسبت گھوڑے دے پیران دے نال ہے، پیران دی نسبت گھوڑے دے نال ہے، اور گھوڑے دے ہوتے صحابی بیٹھا ہے تے صحابی دا رشتہ آگے محمد دے نال ہے، تے مصطفیٰ دی وجہ تو میں اس گھوڑے دے پیران دے نال لگن والی مٹی دی قسم کھا دی، تے جنہ دے گھوڑیاں دے پیران دے نال لگن والی مٹی دی اللہ قسم یاد فرمائے، او ایڈی شان والی ہے تے صحابی کی ڈی شان والا ہوئے گا۔ حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں سے واسطے اللہ نے سند دیتی، قرآن مجید میں اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، ساری دنیا آج میں تے تسی باوضو ہو کے مسجد سے بیٹھے ہیں، میں بیان کر رہے ہیں تسی سن رہے ہو، قرآن پاک دی روشنی میں سن رہے ہیں، حدیث دی روشنی میں سن رہے ہیں، کیوں؟ اللہ ساڑھے تے راضی ہو جائے۔
بھئی کام کاج چھڈ کے جمعے دا دن اسی مسجد میں آ کے بیٹھ گئے ہیں، اسی 5 ویلے اذان سن کے نماز پڑھنے ہیں، اسی با وضو ہو کے قرآن پڑھنے ہیں، چومنے ہیں، اس نو ویکھ کے زیارت کر کے خوش ہونے ہیں۔ اج لوگ لکھاں روپیہ لا کے حج اور عمرہ کرن جاندے نے، روزے رکھدے نے، سارا دن بھوک پیاس کٹدے نے، اپنے کمائے ہوئے مال دے وچوں حلال روزی وچوں اللہ دے رستے وچ دے دیندے نے، کیوں؟ اللہ راضی ہو جائے۔ سارے اسے واسطے کر دینے کہ رب راضی ہوئے، روندے رہے لوگ یا اللہ تو راضی ہو جا، لیکن سانو پتہ نہیں اللہ راضی ہے وے کہ نہیں ہے، یہ سانو نہیں پتہ، اسی اپنے والوں کوشش کر رہے ہیں وہ اللہ دی مرضی، یہ پتہ نہیں اللہ ساڑھے تے راضی ہے وے کہ نہیں، یہ اللہ جاندہ ہے۔ لیکن صحابہ پتہ کون نے؟ صحابہ اونے جنہ دے نال راضی ہون دی سنت تے اعلان اللہ قرآن اچ بیان فرمایا، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ نے فرمایا اے سارے صحابہ اللہ نال راضی تے اللہ انہاں سارے نال راضی، تے ہون جیڑا صحابہ دے نال ناراض ہوئے اے جدے نال رب راضی ہوئے تے حضرات عزیز وقار آج کوئی او دے نال ناراض ہوئے تے او دی شان اچ کوئی فرق پیندا ہے؟ بولو دے صحیح، او دی شان اچ کوئی فرق نہیں پیندا۔ یہ تے قرآن پاک ہے، اگر میں قرآن مجید دیاں اے آیتاں آپ دے سامنے پڑھاں تو بے شمار آیات طیبات نے جڑیاں اللہ نے صحابہ دی شان اچ بیان کیتیاں، لیکن جلدی جلدی میں تانوں حدیث پاک پر لے کے چلاں۔ بخاری اور مسلم شریف دی متفق علیہ حدیث مبارکہ، حضرات ذوقار میرے آقا علیہ السلام ایک دن ارشاد فرمایا، میرے آقا علیہ السلام نے فرمایا اے لوگوں میرے صحابہ دی شان ہے وے، فرمایا کہ لا تسبوا اصحابی فلو ان احدکم انفق مثل احد ذهب ما بلغ مد احدهم ولا نصیفہ۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ نو گالاں نہ کڈیا جے، میرے صحابہ نو برا نہ آکھیا جے، فرمایا انہاں دی شان میں مصطفیٰ بیان کر چلاں، اور امام بخاری اور مسلم نے اپنے صحیحین دے وچ نقل فرمایا، فرمایا کہ اگر میرا صحابی ہووے تے ایک پاسے او بندہ جڑا میرا صحابی نہیں تے او بندہ ایس احد پہاڑ دے برابر جڑا کئی میل تے مدینے تے قریب پھیلیا ہویا ہے، فرمایا اس احد پہاڑ دے برابر سونا صدقہ کرے، اے پہاڑ سونے دا ہوئے جڑا احد ہے، تے آقا نے فرمایا او بندہ احد دا پورا پہاڑ صدقہ کر دے وے، صحابی نہ ہوئے تے ایک پاسے میرا صحابی ہوئے، نبی پاک نے فرمایا او جڑی جون دی ایک مٹھ پر کے یا مٹھ بھی نہیں، حضور نے فرمایا صرف ادھی مٹھ صدقہ کرے تے اللہ تعالیٰ دی بارگاہ وچ میرے صحابی دی ادھی مٹھ جون دی احد پہاڑ سونے نالوں افضل ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذوقار صحابہ نے میرے آقا دی، یہ انہوں نے شرف ملیا جنہاں نے میرے نبی پاک علیہ السلام دی زندگی میں زیارت کر دیا، جڑا کائنات وچ بعد وچ کسی نو اعزاز نہیں مل سکدا۔ احد پہاڑ دے برابر سونا صدقہ کرنا اتنا افضل نہیں جنہ نبی دے صحابی دی ادھی مٹھ جون صدقہ کرنا افضل۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام دی شان بیان فرمایا، میرے آقا نے فرمایا اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، نبی پاک نے فرمایا میرے سارے صحابہ ستاریاں دی طرح نے، فرمایا جڑے چمک رہے نے یار رات میں ستارے چمک دے نا آسمان دے ہوتے، آقا فرمایا صحابہ ستارے نے جڑے چمک رہے جگمگ کر رہے، نبی پاک نے فرمایا کسے صحابی دی پیروی کرو گے ہدایت پا جاؤ گے، جنت چلے جاؤ گے۔ اور نبی پاک علیہ السلام نے نال ہی فرمایا، کیونکہ کچھ لوگ ہیں جو بھی نے نا جڑے صحابہ کرام دا تے بڑا نال لیندے نے تے اہل بیت دی واری آوے تے منہ تے وٹ پیا جاندا ہے، تے کچھ او نے جڑے اہل بیت دی محبت دا بڑا دعویٰ کردے نے، اسی صرف اہل بیت نال پیار کرنے ہاں، لیکن جدوں نبی دے صحابہ دی واری آوے تے انہاں دے منہ تے وٹ پیا جاندے نے۔ حضرات ذوقار میرے آقا نے صحابہ دی شان بیان کیتی کہ میرے صحابہ ستاریاں دی طرح نے، نال ہی میرے آقا نے آل دی بھی شان بیان کر دیتی، فرمایا مثل اہل بیتی مثل سفینۃ نوح من رکبها فقد نجا ومن تخلف عنها ہلاکا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا میری اہل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے، جویں نوح علیہ السلام دی کشتی دے وچ لوکی سوار ہوئے تے عذاب تو بچ گئے، باقی دنیا پانی وچ غرق ہو گئی، فرمایا جیڑا بچنا چاہندا ہے جہنم دے عذاب تو میری اہل بیت دی محبت دی کشتی وچ سوار ہو جائے، جیڑا سوار ہو جائے گا بچ جائے گا، اور جیڑا انہاں دی مخالفت کرے گا آقا علیہ السلام نے فرمایا ہلاکا ہلاک ہو جائے گا۔
ہن نبی پاک نے صحابہ نو ستارے آکھیا، اہل بیت نو کشتی آکھیا، وجہ کی؟ اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی نے قلم اٹھایا۔ اعلیٰ حضرت فرماندے نے وجہ اے وے پچھلے دور دے اندر آج تے جدید دور ایک کمپاس آ گئی ہے، میپ آ گیا گوگل دے ہوتے، بندہ لوکیشن لاندا ہے، بندہ اپنی جگہ تے پہنچ جاندا ہے۔ جدید دور ہے، پہلے دور دے اندر جدو سادہ لوگ ہوندے سن یہ چیزاں نہیں سن ہوندیاں، ادو جدو لوگ رات نو سفر کردے سن نا سمندراں دا، تو سمندر بڑی دور تک پھیلیا ہوندا ہے، کوئی کنارہ نظر نہیں ہوندا، تو ادو رات نو جدو لوگ سفر کردے سن وہ اپنی منزل تک کنارے تک کیویں پہنچ دے سن، انہاں لوکاں نو علم نجوم حاصل سی، وہ لوگ ستاریاں دے بارے جان دے سن، ستاریاں دی گردش دے بارے کہ ایک کس مقام وال جا رہے نے، اور لوگ ستاریاں نو ویکھ کے انہاں دی روشنی دے اندر اپنے کنارے تے اپڑ جاندے سن۔ کشتی وچ بہ کے تو لوگ ستاریاں دے کولوں مدد حاصل کر کے اپنی منزل تے پہنچ جاندے سن۔ میرے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ ستارے نے تے میری اہل بیت کشتی نو دی طرح، فرمایا جے کوئی کشتی وچ بوے ستاریاں نو چھڈے او بھی نہیں پار لگ سکدا، تے جے ستارہ نو ویکھدا رہے تے کشتی وچ نہ بوے او بھی نہیں پڑھ سکدا۔ نبی پاک نے دسیا جے پار لگنا ہے جنت وچ جانا ہے، محبت اہل بیت دی کشتی وچ بھی سوار ہونا پینا ہے، میرے ستارے نال بھی پیار کرنا پینا ہے۔ حضرات ذوالوقار تسی جنت تے چلے جاؤ گے، ہدایت پا جاؤ گے۔ اس واسطے میرے اعلیٰ حضرت امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام محمد رضا خان فاضل بریلی بولے، آپ فرماندے نے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور، نجم ہے اور نہ ہے اطرت رسول اللہ کی۔ اعلیٰ حضرت فرماندے نے حضور دے صحابہ نجم نے ساڑھے واسطے ستارے، تے اہل بیت اطرت آل نو آندے نے، حضور دی آل ان ناوے کشتی ہے، اسی دوانہ پیار کرنے اہل سنت دا بیڑا پار ہے، اسی کسے دا بغض نہیں رکھ دے۔ توجہ فرماؤ سیانے بندے ہو، کوئی بندہ ایتھے آوے وہ میرا ہاتھ پھڑے چمے اور انگلیاں نو جناب وہ چمے تے جان لگیا چاکو پھڑے تے میری باں جڑی ہے یا میری ہتھیلی ہے اینو چھری دے نال زخمی کر دے وے، تسی کی آکھو کہ یار یہ کنج دا پیار ہے؟ انگلیاں نو چمدا ہے تے ہاتھ نو جان لگیا جڑا ہے او زخمی کر دیتا سو چھری دے نال، یہ بندہ منافق ہے، بندہ سچا نہیں۔ ایک بندہ ہوئے او جناب میری باں نو ایتھوں چمے ایتھوں چمے ایتھوں چمے تے جان لگا چھری پھڑے تے میرے ہاتھ نو زخمی کر دے وے، تسی آکھنا ہے بندہ بھی منافق ہی۔ جب بازو نہ پیار کیتے تے ہاتھ دا کی قصور ہے؟ ہاتھ بھی تے اودا ہی ہے۔ یہ دوویں بندے سچے نہیں۔ حضرات ذوالوقار سچا کون ہے؟ او جویں بازو دے نال پیار کردا ہے ہاتھ نال بھی انج پیار کرے، او مینوں تکلیف مینوں زخمی نہ کرے۔ حضرات ذوالوقار میں بلا تمثیل و بلا تشبیہ دسنا چاہنا وا، میرے آقا علیہ السلام دے غلاموں اج دے دور دے اندر کچھ لوگ تانوں ایسے نظر آن گے جڑے آندے نے اسی اہل بیت نال بڑا پیار کرنے ہاں، لیکن جدوں نبی دے صحابہ دی واری ہوندی ہے حضرات ذوالوقار اپنی زبان دی تلوار دے نال او صحابہ کرام دی عزت نو داغدار کر دے نے، کدی کسے صحابی تے تان کر دے نے، کدی کسے صحابی تے تان کر دے نے۔ یاد رکھنا سنیو، اے لوگ سچے نہیں منافق نے جڑے اہل بیت دا محبت دا دعویٰ کر کے صحابہ دا بغض پیدا کر دے نے، اور کچھ لوگ ہونے جڑے کہندے نے میں نوکر صحابہ دا، صحابہ دے بڑے گیت گاندے نے، لیکن جدوں مولا علی نو مولا علی کہہ دئیے تے آندے نے مولا کیوں آکھیا جے؟ امام حسن تے حسین دی شان بیان کریے، سیدہ پاک دی شان بیان کریے، انہاں دے منہ تے وٹ پہ جاندے نے۔ اے لوگ بھی سچے نہیں جڑے میں نوکر صحابہ دا ہون تے دعویٰ کر دے نے، لیکن اہل بیت دی شان سن کے منہ تے وٹ پہ جاندے نے۔ سچا وہی ہوے گا جڑا حضور دی آل نال بھی پیار کرے گا، نبی دے صحابہ نال بھی پیار کرے گا۔
توجہ ہے نا جڑا حضور دی آل نال بھی پیار کرے گا اور نبی دے صحابہ نال بھی پیار کرے گا وہی سچا ہوے گا جڑا ایک نو پھڑے تے دوسرے نو چھڈے وہ سچا نہیں ہو سکدا منافق تے ہو سکدا ہے وہ جنتی نہیں ہو سکدا جہنم دے راہ تے جا رہا ہے حضرات ذوالفقار 22 رجب المرجب شریف میرے آقا علیہ السلام دے صحابی کاتب وحی حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا عرس ہے آج 19 رجب المرجب 1447 سنہ ہجری ہے 3 دن بعد آپ دا عرس مبارک آ رہا ہے اور الحمدللہ رب العالمین اسا اگر انہاں نو بھی منیا تے قرآن دے مطابق تے حدیث دے مطابق منے بخاری شریف آندے نے بخاری دی گل کرو میں کہا سی بخاری وچوں ہی پڑھاں گے تسی تے بولو پھر ایک بار اچھا بولو حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے سکے چاچے دا پتر ہے حضرت عباس دا بیٹا پہلا مفسر قرآن حبر الامہ امت دا سب تو بڑا عالم جنہوں آکھیا گیا میرے آقا نے انہاں واسطے دعا کی تھی اللہم علمہ الکتاب اے اللہ انہوں قرآن دا بڑا علم سکھا دے او حضرت عبداللہ ابن عباس آپ دے کول ایک بندہ آیا کہ حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے نہ انہیں کو گل کی تھی آپ نے فرمایا چپ دعہو فإنہو قد صاحب رسول اللہ اے بخاری شریف پڑھنا پہ عربی عبارت پڑھی ہے میری سند ہو جائے حضرت ابن عباس نے فرمایا چپ کر حضرت میرے معاویہ دے بارے گل نہ کریں اللہ دے رسول دا صحابی ہائے ہائے اللہ دے رسول دا پھر بولو اللہ دے رسول دا گل نہ کریں انہاں دے بارے ادا مطلب ہے حضرت میرے معاویہ دا صحابی ہونا صحیح حدیث تو ثابت ہے حضرت معاویہ صحابی رسول نے ہن اگلیاں جڑیاں فضیلتاں نبی پاک علیہ السلام نے دعاواں کیتیاں میں انشاءاللہ صحیح روایات دے مطابق وہ آپ دے سامنے پڑھاں گا انشاءاللہ تبارک و تعالی لیکن میں کہنا اگر کوئی بندہ کہندا ہے کہ حضرت معاویہ دے بارے تساں حدیث پڑھی ہے شان بیان کیتی ہے ایک تھوں کیتی ہے کیویں کیتی ہے نہیں ہے اسی آنے تو کوئی بھی شان نہ مان تیرے نام منن نہ ہے کہ تے انہاں دی شان کٹنی نہیں تے دوجا اگر تو شان نہیں ماندا صحابی ماننا ہے آندے نے صحابی ماننے ہیں میں کہا جنیاں قرآن دیاں آیتاں تے جنیاں حدیثاں مطلقاً صحابہ دی شان وچ نبی پاک نے تے اللہ نے بیان فرمائیاں نے وہ ساریاں امیر معاویہ دی شان وچ بھی نازل ہوئیں کیونکہ میرے معاویہ صحابی نے توجہ ہے نا تو جیڑیاں آیتاں صحابہ دی شان وچنے کیا میرے معاویہ صحابہ وچ اوتھے نکل جان گے وہ بھی وچ ہی ہون گے جیڑیاں حدیثاں صحابہ دی شان وچ آئیاں انہاں حدیثاں وچ حضرت معاویہ بھی شامل ہون جی میں ابو بکر شامل جی میں حضرت عمر شامل حضرت عثمان و علی شامل ان جی سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی انہاں حدیثاں دے وچ شامل نے جیڑیاں حدیثاں صحابہ دی شان وچ نازل ہوئیں حضرات میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ایک دن ارشاد فرمایا صحیح ترمذی دے اندر حدیث ہے اور صحیح ستہ دی معتبر کتاب ہے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت معاویہ دے متعلق حدیث بیان کی تھی میرے آقا علیہ السلام نے عرض کی تھی اللہم اجعلہ ہادیا مہدیا وحد بھی ترمذی شریف کی حدیث ہے میرے آقا علیہ السلام نے اللہ دی بارگاہ دعا کی تھی اے اللہ معاویہ نو ہادی بھی بنا مہدی بھی بنا اور اے دے ذریعے قیامت تک لوکاں نو ہدایت نصیب فرما اچھا بولو یہ میں اپنی گالتے نہیں کیتی حوالہ بھی پیش کیتا ہے تو میں انشاءاللہ تو انہوں بکھا بھی دے مانگا جب بعد کسے ویکھنی ہوئے میرے کو صحت ستا پئی میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اے اللہ معاویہ نو ہادی بنا مہدی بنا اے دے ذریعے قیامت تک لوکاں نو ہدایت عطا فرما آج لوگ کہندے نے مولا علی دی بڑی شان ہے اسی کہ الحمدللہ صحابہ دا امام علی ساریاں اکھاں دی ٹھنڈک کے مولا علی دا نام مولا علی دا ذکر عبادت ہے اسی تے مننے ساڈا کلیجہ ٹھردا ہے لیکن میں کیا جس زبان دے نال مصطفیٰ کریم نے علی واسطے دعا کیتی ہے اسے زبان دے نال حسن واسطے دعا کیتی ہے اسے زبان دے نال امام حسین واسطے دعا کیتی ہے اسے زبان دے نال سیدہ زہرا پاک واسطے دعا کیتی ہے اسے زبان دے نال میرے آقا نے حضرت معاویہ واسطے بھی دعا کیتی ہے
انہاں وری تے بیان کرنا تے انہاں وری حضرات زوکار میرے آقا علیہ السلام نے دعا کی تھی اللہم علمہ الکتاب والحساب وقہ العذاب. میرے آقا نے دعا کی تھی اے اللہ معاویہ نو قرآن دا علم سکھا, انو حساب دا علم سکھا, کتاب دا علم سکھا, جہنم دے عذاب تو بچا. تے جیدے بارے دعا میرے آقا کرن جہنم تو بچا, کی سمجھ دو میرے آقا جی دعا اللہ قبول نہیں کردا. آج کسے دا پیر ہوئے نا, پیر لوکی آندے نے میں بخشیا گیا, میرا پیر میرے تے بڑا راضی ہے. پیر صاحب نے دعا کی تھی جناب اسی انہاں دے مرید ہاں, انہاں دے صدقے ساڈی بخشش ہو جانی ہے. میں کہ تیرا پیر تیرے واسطے دعا کرے تے انہوں بخشش دی سند بنائی بیٹھا ہے, تے جس معاویہ نو میرے آقا نے دعا دیتی, جس معاویہ دے بارے میرے آقا نے آکھیا کہ یا اللہ انہوں جہنم دیا کو تو بچا, سوچ اس معاویہ دی شان تے عظمت دا عالم کی ہوئے. آج اپنے پیر نو سند منن والے اور جدو صحابہ دی واری آوے تے چہرے تے وٹ پہ جاندے نے. نہیں اس واسطے اسی کہنے ہاں. میں ایک بندے نو آکھیا میں کہ یار آلے بیت دی شان تے بڑا خوش ہوندے ہو, اچھی گل ہے, خوش ہونا چاہیے ہے, لیکن تواڈے سامنے جدو صحابہ دا ذکر ہوئے اور خصوصاً حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر ہوئے تو تواڈے منہ تے وٹ کیوں پہ جاندے؟ آندہ ہے ویکھو جی علی حق نہیں, کیا علی حق ہے؟ میرے آقا نے فرمایا الحق مع العلی والعلی مع الحق. فرمایا علی حق دے نال ہے, حق علی دے نال ہے, جتھے علی ہوتے ہی حق ہے. کہ تو انہوں پتہ نہیں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی جنگ ہوئی سی حضرت علی پاک دے نال. میں کہا پھر میں کہا تینوں پتہ ساڈا عقیدہ کی ہے؟ ساڈا عقیدہ ہوئے جس وقت مولا علی دی حضرت معاویہ دے نال جنگ ہوئی سی اودوں بھی علی حق دے سی. او بولو دے صحیح. اعلیٰ حضرت امام محمد رضا خان فرماتے ہیں اودوں بھی مولا علی حق تا سن جو لڑائی کا دی سی. او سمجھ لو ایک میں تانوں آسان جی مثال دیواں, شریکہ نے گل بہتی ودا کے بیان کیتی ہے اور ساڈے سنی عوام نو بھی گمراہ کر دینے, مولا علی دا نام لے کے گمراہ کر دینے. گل تھوڑی جی تے ودا بہتی دیتی ہے جی میں آج یہ نہیں ہوندا جی میں آج دے دور وچ کیتا جاندا ہے. او بانٹا کھوہ وچ ڈگے نا تے آندے نے بس ڈگ پئی, اینی کو گل نو اینی وڈی کر کے سناندے نے. او کیوں جی بانٹا ہے تو تسی باسی کیوں آکھیا ہے؟ آکھے او بھی بے دے نال شروع ہوندا ہے تے بھی بے نال شروع ہوندی ہے. میں سمجھان واسطے تانوں دسنا چاہ رہا کہ گل تھوڑی جنہوں نو ودا کے بہتی پیش کیتا جاندا ہے, حالانکہ انی گل نہیں جنی اج شریکہ ودا دیتی. بغض امیر معاویہ دے اندر حضرت عثمان غنی مسلمانہ دے تیسرے خلیفہ آپ دا وصال ہویا, شہید کیتا گیا, بلوائیاں نے منافقین نے آپ نے شہید کیتا. اس وقت حضرت میرے معاویہ ملک شام دے گورنر سن. توجہ ہے بھئی جو میں بیان کرنا پیاما تمام تاریخی کتب دا نچوڑ بیان کرنا پیاما, اور الحمدللہ جو اسی بیان کریں گے اسی سینہ چوڑا کر کے بیان کرنے ہیں, کیونکہ اسی اوہی بیان کرنے ہیں جو حق ہے, اسی لوک کے بیان کرنے والے نہیں, اور اسی او بیان کرنے ہیں جو قرآن اور حدیث نے سنو دسے ہیں. حضرات زوکار امیر معاویہ و ہستی ہے جدو حضرت عمر فاروق دا دور شروع ہویا سی نا تو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس وقت ملک شام دے گورنر سن. حضرت عمر نے حضرت امیر معاویہ نو ملک شام دا گورنر بنایا. حضرت عمر دا دور لنگیا, حضرت عثمان دا لنگیا, حضرت مولا علی دے دور تک 20 سال دا عرصہ حضرت امیر معاویہ مسلمانہ دے گورنر بن کے رہے. پھر امام حسن دی خلافت آئی مولا علی تو بعد, پھر امام حسن نے خلافت امیر معاویہ نو دیتی. یہ تو میں انشاءاللہ آگے جا کے مزید گال کرانگا. 40 سال پھر مسلمانہ دے آپ حاکم رہے, 60 سال مسلمانہ دے حکومت فرمائیے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرات زوکار عثمان غنی نو شہید کیتا گیا تے مولا علی خلیفہ بن گئے. ہن حضرت عثمان غنی حضرت میرے معاویہ دے چچا دے بیٹے نے, رشتہ دار سن, کزن سن. معاشرے نے اپنے طبقے نے خاندان نے دباؤ پایا پچھے کہ جناب حضرت عثمان غنی نو اننے دن ہو گئے نے شہید ہویا تے علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے اجے قاتلہ نو قتل نہیں کیتا تے تسی حضرت علی پاک نو خط لکھو کہ انہاں دا بدلہ لیا جائے, قصاص لیا جائے حضرت عثمان غنی دا. حضرت میرے معاویہ نے مولا علی پاک نو خط لکھیا کہ قبلہ تسی حضور انہاں دے کول بدلہ لو جنہاں لوگاں نے قتل کیتا ہے حضرت عثمان غنی نو. حضرت علی پاک نے فرمایا کہ میں مدینے دے وچ موجود ہاں, اجے مدینے دے حالات بہتر نہیں, بڑے منافق پھر دے پہ.
تے جویں کچھ حالات بہتر آئے تے علی چن چن کے مارے گا، علی گن گن کے مارے گا عثمان دے شہیدان جڑے قاتل نے۔ لیکن اجے تھوڑا جا صبر، ادھروں حضرت میرے معاویہ نو خاندان دا بھی زور سی کہ نہیں اساں اگر مولا علی پاک نہیں لیندے تے آپ بدلہ لے لینے۔ مولا علی پاک نے فرمایا میرے ہوندیاں تے میں خون ریزی مدینے وچ نہیں ہون دیواں، جے تساں آپ بدلہ لینا چاہو خلیفہ تے میں ماں۔ ہن علی پاک دا فیصلہ بہتر سی، حق سی، انہاں بالکل درست فرمایا سی کہ اجے موقع بدلہ لین دا نہیں، لائیں گے ضرور لیکن اجے نہیں۔ حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے خاندان دے دباؤ وچ سن کہ اساں ضرور لینا ہے، ساڈا بندہ قتل کیتا گیا ہے۔ تو حضرت میرے معاویہ کہنے لگے کہ جناب اسی آپ بدلہ لے لینے۔ المختصر گل وادی وادی جدوں ہن دو گھراں دے وچ کوئی اس طرح ہووے نا گہ مگہ تے تیسرا بندہ جڑا نفرت رکھن والا ہوئے نا وہ فائدہ اٹھاندا ہے کہ انہاں دی بنی ہے چلو کوئی ہن تیلی وچ لائیے۔ ہن منافقین ادھر بھی سن، مدینے دے اندر بھی تے حضرت میرے معاویہ بھی سن، وہ چاہندے سن کہ انہاں دی لڑائی ہونی چاہیے۔ حضرات ذوالفقار حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں مدینے آئے تے انہاں دوواں دی بیٹھک ہوئی نا تے مذاکرات طے پا گئے۔ حضرت مولا علی دے نال شرائط طے ہو گئی کہ اسی بدلہ لیں گے، سویرے تسی واپس چلے جایا جے، کوئی جنگ نہیں ہوئی۔ لیکن راتوں رات ہی حضرت میرے معاویہ تے جڑے وچ لشکر دے منافقین سن ادھر حضرت علی پاک وال، انہاں نے ادھر تیر برسائے، خارجیاں نے ادھروں ادھر برسائے۔ دوواں نے اے سمجھا کہ ساڈا جڑا معاہدہ ہویا ہے او دی خلاف ورزی انہاں نے کیتی ہے تے مولا علی نے سمجھا انہاں نے کیتی ہے۔ ایتھوں جنگ شہید ہوئی تے بڑے صحابہ شہید ہوئے۔ حضرات ذوالفقار ایسی جنگ دی صورتحال حالانکہ اس دے وچ نہ علی پاک نو کوئی عہدہ بغض ہے نہ او دے دل وچ علی پاک دا بغض ہے۔ اے وچلے جڑے منافق سن انہاں نے جنگ شروع کیتی۔ اس سے واسطے میں دی انشاءاللہ آپ کو حوالہ پیش کراں گا، جدوں شہید ہو گئے نا دوواں پاسے تے مولا علی نے تحقیق کیتی ہے جنگ کیوں شروع ہوئی تے علی پاک نے فرمایا کہ جڑے معاویہ دے لشکر والوں شہید ہوئے نے تے جڑے علی دے لشکر والوں شہید ہوئے نے سارے جنتی نے۔ اور بولا سبحان اللہ، فرمایا سارے جنتی نے۔ فرمایا اس واسطے کہ ایک غلط فہمی دی بنیاد تے جنگ ہوئی، نہ انہاں دے دل وچ ساڈے بارے کوئی گل سی تے نہ ساڈے بارے دل وچ انہاں دے بارے کوئی گل سی۔ اس واسطے جدوں امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جوان ہوئے میں کہا تینوں جنگ نظر ہوندی ہے، جنگ دا تذکرہ بار بار چھیڑنا ہے تے جیڑی علی دے وڈے پتر نے صلح کیتی تینوں وہ نظر نہیں ہوندی؟ توجہ ہے وے جیڑی حضرت امام حسن نے صلح کیتی تینوں وہ نظر نہیں ہوندی؟ میرے آقا نے فرمایا نا حسن سردار بخاری شریف ہے، دو مسلمانہ دے عظیم گروہاں وچ صلح کرائے گا۔ آقا نے اس گروہ نے مسلمان بھی آکھیا عظیم بھی آکھیا، اور وہ گروہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا سی۔ امام حسن نے 6 مہینے خلافت کرن تو بعد مولا علی تو بعد خلافت حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہتھاں تے رکھی، پگ سر تے رکھی، آکھیا تسی حکمران ہو۔ انڈیا دے بہت بڑے عالم دین نے حسنی سید زادے نے امام حسن دی اولاد وچوں سید ہوئے تے انجدہ ہوئے۔ آپ فرماندے نے میں مولا حسن دی اولاد ہاں اور میں فیصلہ سنا رہا تو انہوں بہت بڑے سید زادے اور عالم دین نے انڈیا دے اندر اجے بھی موجود نے۔ آپ فرماندے نے جیدے نال ساڈے باپ حسن نے صلح کیتی ہے حلالی ہوئے جڑا باپ دی مخالفت نہ کرے۔ او بولو، فرمایا فیصلہ سن لو، اسیاں اصل علی والے حسن تے حسین والے حسینی جنہ دے نال مولا علی دے گھرانے نے صلح کیتی ہے اسی انہاں نہ جنگ نہیں کر سکتے تے جس یزید دے نال حسین نے جنگ کیتی ہے اسی صلح نہیں کر سکتے۔ اینی کو گل جیدے نال حسن نے صلح حسین نے کیتی اسی جنگ نہیں کر سکتے تے جس یزید دے نال حسین نے جنگ کیتی ہے اسی قیامت تک صلح نہیں کر سکتے۔ عقیدہ اینو آندے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک دن حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں خلیفہ بن گئے، صلح ہون تو بعد امام حسن نے صلح کیتی حضرت معاویہ رضی اللہ عنہ دے نال، تے جدوں بھی امام حسن مسجد وچ اوندے سن تو حضرت میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھلو جاندے سن۔ او بولو پھر بولا سبحان اللہ۔ ابن عساکر نے لکھا دیگر کتب دے اندر موجود ہے، حضرت معاویہ مفتی احمد یار خان نعیمی نے میرات المناجی مشکات شرح دے اندر بھی لکھیا حضرت امام حسن جدوں اوندے سن امیر معاویہ اٹھ کے کھلو جاندے سن، ممبر تو تھلے ہونا امام حسن نو ممبر تے بٹھانا، علی دا پتر آیا میں کیا نفرت سنان آ لیو کدی پیار بھی سنایا کرو۔
کہ انہاں پیار کیوں کیتا آل رسول دے نال. ہن امام حسن نو کہنا جی تقریر میں نہیں کرنی تساں کرنی ہے تسی آ گئے ہو. امام حسن تقریر فرما رہے. ہن ذرا میرے ول ویکھیا جی امام حسن تقریر پہ کردے نے منبر تے بیٹھ کے. حضرت امیر معاویہ ویکھی جاندے نے, حضرت امام حسن ول ویکھی جاندے نے. جدوں تقریر مک گئی تے لوگ سبحان اللہ آندے نے. حضرات زیواکار حضرت امیر معاویہ کو لوگ آ گئے. انہاں آکھیا جی اسی سر سٹ کے تے تقریر پہ سننے ساں, تسی امام حسن ول ویکھی جاندے ہو. خیر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا تسی تو صرف تقریر پہ سن دے ہو, میں تقریر بھی پہ سننا, مصطفیٰ دی تصویر بھی پہ تکنا, میں مصطفیٰ دی تصویر بھی پہ تکنا, کیونکہ امام حسن تصویر مصطفیٰ سے. مفتی احمد یار خان نعیمی فرماندے نے جتنی بھی تاریخ ہے انہوں اٹھا لو. تو انہوں پتہ ہے امام حسن نو سب تو بڑا آل رسول نو آج تک تحفہ کنے دیتا ہے, سب تو بڑا تحفہ کنے دیتا ہے. اے میرے کول کتاب موجود ہے. مفتی احمد یار خان نعیمی فرماندے نے سب تو بڑا تحفہ حضرت میرے معاویہ نے امام حسن نو دیتا ہے. امام حسن آئے, حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا آج میں تمہیں ایسا تحفہ دے گا قیامت تک کوئی آل رسول نہیں دے سکے. اس وقت دا 40 کروڑ روپیہ اس وقت امام حسن نو حضرت معاویہ نے تحفے دے طور تے پیش کیتا. ایک انہیں بیان کرنا. ایک دن حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ آیا. ہن میں دسنا چاہنا کہ معاویہ اج کئی آندے نے لو جی تسی اس واسطے ذکر کر دیو ماد اللہ تسی تے معاویہ نو علی دے مقابلے وچ لے اوندے ہو. میں کیا لعنت ہے اس بندے دے عقیدے تے جیڑا حضرت معاویہ دا مقابلہ علی دے نال کرے. میں کیا نا علی علی ہے, سارے بولو علی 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 ہے, پھر بولو علی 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 ہے علی. میں کیا اسی حضرت معاویہ نو امام حسن تے حسین دے مقابلے وچ بھی نہیں لے اوندے. امام حسن تے حسین دی شان بھی انہاں نالوں زیادہ ہے. لعنت ہے جڑا مقابلہ کروائے, مقابلہ بندا ہی نہیں. اعلیٰ حضرت فاضل بریلی امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے فرق مراتب بے شمار, فرق مراتب بے شمار. حق بدست حیدر کرار لیکن معاویہ بھی ہمارے سردار, ان پر تان کرنا کار فجار. اے اہل حق دا طریقہ نہیں کہ علی پاک دی محبت وچ دوجے صحابہ نو برا آکھے. اسی علی نو علی بلند ماننے ہاں لیکن علی دی محبت وچ کسے صحابی نو برا بھی نہیں آکھے. توجہ ہے بے. حضرت معاویہ دے کول ایک دن ایک بندہ آیا, کہنے لگیا جی تسی افضل ہو کہ مولا علی افضل. او بولو شرع نبراس عقائد دی شرع ہے, ایدے وچ عقیدے دے بارے گفتگو کیتی جاندی ہے. اس دے اندر بھی موجود ہے, ابن عساکر تاریخ اندر موجود ہے, البدایہ والنہایہ وچ موجود ہے. اے او کتاب ہے جنہوں سارے مان دے. حضرات زیواکار حضرت معاویہ نے ایک بندہ کہنے لگا تسی افضل ہو کہ مولا علی افضل ہے. ہن میں ویکھنا کیڑا بندہ بول رہا ہے. حضرات زیواکار حضرت معاویہ دی محبت اہل بیت نہ تے مولا علی نہ ویکھیا جے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک خط سی. آپ نے فرمایا تو جاننا ہے خط کیدا لکھیا ہے؟ کہنے لگا مینوں نہیں پتا. آپ نے فرمایا میں تیرا جواب دین لگا وا. حضرت معاویہ نے فرمایا تو پوچھیا تسی افضل ہو کہ علی افضل ہے, میرا مقابلہ علی نال نہ کروا. فرمایا خط علی نے اپنے ہتھاں نال لکھیا ہے. فرمایا میں ایک پاسے میرا باپ ابو سفیان تے ابو سفیان دی پوری نسل, علی دا خط میرے باپ ابو سفیان دی پوری نسل نال افضل ہے. توجہ آوے. حضرت امیر معاویہ نے فرمایا علی دا خط ساڈی ساری نسل نال افضل ہے. وہ علی دی گل کر, یہ پیار سی انہاں دا. فرمایا علی دا خط ساری نسل نال افضل ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ام حبیبہ دے گھر وچ بیٹھے. یاد رکھیا جے میرے آقا دی میں ایک بڑی پیاری حدیث سنان لگا, اور حضرات زیواکار اے حدیث فتاوہ رضویہ وچ اعلیٰ حضرت نے لکھی ہے. میرے آقا نے فرمایا جدے ول میں رشتہ داری کیتی ہے تے جدے ولو میں رشتہ لے آئے تے جنوں دیتا ہے, فرمایا سارے جنتی نے. او بولو آقا فرمایا میں جدے ولو رشتہ لے آئے تے جنوں دیتا ہے سارے ہی جنتی نے. ہن میں دساں کنے کنے رشتہ لے آئے تے دیتا ہے.
حضرت ابو بکر صدیق ہوئے جدے گھر میرے آقا دولہ بن کے آئے، ابو بکر دی بیٹی عائشہ میرے آقا دی زوجہ، حضرت عمر فاروق ہوئے جدی بیٹی میرے آقا دی زوجہ، میرے آقا دولہ بن کے عمر فاروق وال گئے۔ تیسرے نمبر تے حضرت عثمان غنی ہوئے جدے ول میرے آقا دیاں دو بیٹیاں، حضرت رقیہ اور ام کلثوم، دوہرے داماد نے عثمان غنی میرے آقا دے۔ مولا علی شیر خدا او ہستی جنہ وال کائنات دی سب تو افضل خاتون سیدہ کائنات نکاح وچ آئیاں، یہ رشتہ دار ہو گئے۔ پنجویں نمبر تے میرے آقا دی ایک بیوی دا نام ہے حضرت ام حبیبہ، یہ میرے آقا دی زوجہ ہے، پتہ ہے کون ہے؟ ام حبیبہ حضرت ابو سفیان دی بیٹی ہے، امیر معاویہ دی بہن لگ دی ہے۔ میرے آقا علیہ السلام حضرت امیر معاویہ دے بہنوئی بھی نے، حضرت ابو سفیان دے داماد نے، اور ابو سفیان رشتے وچ سسر لگ دے نے۔ میں کہا میرے آقا تے فرماندے نے میں جدے والو رشتہ لیا تے جنو دیتا سارے جنتی نے، تیرا کی خیال ہے؟ اس واسطے اسی کہنے ہیں معاویہ کے پیار سے اپنا بیڑا پار ہے، معاویہ کے پیار سے اپنا بیڑا پار ہے، گناہ بخشوائے گی شفاعت معاویہ، گناہ بخشوائے گی شفاعت۔ ایک باری میرے نال مل کے پڑھ لو، گناہ بخشوائے گی شفاعت۔ ایک بندہ میں نے کہنے لگا تواڈے کول کی دلیل ہے کہ حضرت میرے معاویہ شفاعت کرن گے؟ آ جاندی ہے نا جدو کوئی بندے دے بارے ہوئے دل وچ بندہ اندروں صاف نہ ہوئے، تواڈے کول کی دلیل ہے حضرت معاویہ نے شفاعت کرنی ہے؟ میں کہ میں تینوں ایک دلیل دینا، نبی پاک نے فرمایا جس گھر وچ حافظ قرآن ہوئے نا، حافظ قرآن با عمل ہوئے، او اپنے خاندان دے 10 ایسے بندیاں نو جنت وچ جہنم وچوں کڈ کے لے جائے گا جنت جہنم واجب سی۔ حافظ قرآن شفاعت کرے گا؟ آندہ کرے گا۔ میں عالم دین با عمل ہوئے شفاعت کرے گا؟ فرمایا جتھے جتھے اشارہ کرے گا سارے جنت چلا جائے گا۔ آندہ جی کرے گا۔ میں کہا تیرا پیر کامل پیر نو تے مان دے ہو، پیر دے صدقے سی جنت جانا، پیر شفاعت کرے گا؟ جی کرے گا۔ داتا صاحب شفاعت کرن گے، بابا فرید شفاعت کرن گے، حضرات زیواکار خواجہ مینو دین اس سفارش کرن گے کیونکہ اللہ والے نے۔ حضرات زیواکار میں کیا بھی اس سارے بھی کٹھے ہو جاننا تے حضرت میرے معاویہ دا مقابلہ نہیں کر سکتے۔ جی اے سفارش کرن گے تے نبی دا صحابی سفارش نہیں کرے گا؟ عبداللہ بن مبارک تابعی بزرگ جنہوں سارے ہی ماندے نے، سارے ہی ماندے نے، کوئی انہاں دا انکار نہیں کردا، آندے نے انہاں تے کدی کسی نے حرف نہیں چکیا بھی انہاں وچ خرابی سی، سارے ہی آندے نے بہت نیک بندہ تے معتبر سی۔ حضرت عبداللہ بن مبارک تابعی بزرگ نے، صحابہ دی زیارت کرن والے، آپ کو ایک بندہ آیا کہنے لگا جی انہاں دسو حضرت میرے معاویہ افضل نے یا حضرت عمر بن عبدالعزیز افضل نے؟ دو صحیح سنداں دے نال روایت میں آپ دے سامنے پیش کر سکنا حوالے دے نال، عمر بن عبدالعزیز افضل ہے یا حضرت امیر معاویہ افضل ہے؟ آپ نے فرمایا امیر معاویہ صحابی ہے تے حضرت عمر بن عبدالعزیز تابعی بھی نہیں، تبع تابعی نے، بعض نے انہوں تابعی بھی فرمایا او صحابی نہیں تے تو تابعی دا صحابی دے نال مقابلہ کرنا ہے۔ حضرات زیواکار عبداللہ ابن مبارک دا جملہ میں کوٹ کرن لگا، آج تو کئی ہزار سال پہلے جنہ تو کئی حدیثاں نقل کیتیاں گئیاں حدیث دی کتاب وچ، آپ نے فرمایا امیر معاویہ نے جس گھوڑے تے بیٹھ کے نبی پاک نال جہاد کیتا، امیر معاویہ
نے جس گھوڑے تے بہ کے جہاد کیتا ہے حضرت ذوالفقار اس جہاد دے نک دے وچ جڑی مٹی اڑ کے گئی اس گھوڑے دے نک دے وچ فرمایا اس مٹی دے ذرہ دے برابر بھی عمر بن عبدالعزیز نہیں ہو سکتے کیونکہ امیر معاویہ صحابی اس گھوڑے تے بیٹھے ہے فرمایا امیر معاویہ دے گھوڑے دے نک وچ جان والی مٹی اللہ دی بارگاہ وچ عمر بن عبدالعزیز نال افضل ہے صحابی دا مقابلہ کروا رہے ہیں آج جڑے لوگ تنوں اعتراض کرتے نظر ہو نا حضرت معاویہ تے انہوں نے کہا تحقیقاں پرا لے کے جا اپنی اساں اللہ دے قرآن نو ماننے ہاں تے مصطفیٰ دے فرمان نو ماننے ہاں اسی تنوں پیش کرنے ہاں حضرت معاویہ واسطے اللہ دے رسول نے دعاواں کیتی ہیں قرآن اللہ نے صحابہ دی شان نو بیان کیتا تے فرمایا سارے جنتی نے حضرت ذوالفقار تو تاریخ لے کے آگے ہیں تاریخ بھی او معتبر ہوے گی جڑی اللہ دے قرآن دے مطابق ہوے گی نبی دے فرمان دے مطابق ہوے گی جڑی تاریخ بندیاں نے لکھی ہے جڑی تاریخ اللہ دے قرآن نہ ٹکرائے یا مصطفیٰ دے فرمان نہ ٹکرائے ایسی تاریخ نو پھاڑ کے روڑی تے سٹ دیواں گے لیکن نبی دے صحابہ دے گستاخ کدی نہیں ہوواں میں آخری حدیث بیان کراں بیان مکمل ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں ویکھو اذا رأيتم الذين لا يسبونه اصحابي فقولوا لعنت اللہ علی شرکم میرے آقا نے فرمایا جدوں اے ترمذی شریف کی حدیث ہے آقا فرمایا جدوں ویکھو میرے صحابہ نو کوئی برا آندا ہے اودوں زبان نہ بول کے آکھو تیرے شر دے اوتے اللہ دی لعنت ہے ایسے بے ادب لوگ جڑے تانوں صحابہ دا بے ادب بناندے نے گلاں سناندے نے اپنے آپ تو انہاں نو پیچھے کرو اپنے کناں نو بند کر لو اور یہ نعرہ لایا کرو ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی اللہ پاک دی بارگاہ دعا کرنے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے